ہیلو گائز، میں ہاں تہاڈا ہوسٹ طاہر حسین شاہ۔ تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل اک منٹ۔ جس طرح کہ تہانوں پتہ ہے کہ اک منٹ ٹی وی نے نال پنجابی تھیٹر وی ہائر کیتا ہے تے ایہدے وچ اک بہت ہی اعلیٰ اور بہت ہی اچھا پلے کرن واسطے ساڈی ٹیم بیٹھی ہے اور تہانوں بہت مزہ آئے گا۔ اور اک فیملی ڈرامہ ہے۔ یس۔ گجر گریجویٹ۔ یس۔ ایہہ ویکھو، پاندے بھاویں ددھ چ پانی نیں، مگر ددھ تے ویچدے نیں۔ گجر اج کل بڑے پڑھے لکھے نیں۔ اوہ ہن گجر نہیں رہے جیہڑے ریڑھیاں تے ددھ ویچدے سن۔ ہن تے پراڈو چ ددھ رکھیا ہوندا نا۔ ویکھو نا، ایہہ کوجک صاحب، ایہہ وی گجر نیں۔ شاہ جی، اوہ پرانے گجر سن جیہڑے کہندے سی، "پرے ہو جا، میں آہنا ددھ لے کے لگاؤنی آں یار۔" ہن تے دنیا انٹیک، انٹیلیجنٹ، اینی دنیا بدل گئی اے کہ اک کٹے نوں ایہناں نے چپیڑ ماری اے تے آہ ویکھو، اوہ کٹے نے سنگ مار کے ایہدا ہتھ زخمی کرتا اے۔ مینوں غصہ سی کٹے تے، میں نال ہی لے آیا۔ اچھا شاہ جی، پرلی سائیڈ تے ڈبل روٹی دی۔ جی، ایہہ جناب ساڈے بہترین artist stage, film, T V دے، بہت ہی اچھے اور بہت ہی پیارے دانیال صاحب جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ اللہ دا شکر ہے جی۔ ایہہ تسی گجر لگدے نہیں، پر گجراں چ وڑ کس طرح گئے جے؟ گجر نہیں لگدا میں، لیکن اوہناں دی سوٹی تے لگنا جیہدے نال مجھاں ہکدے نیں۔ اچھا۔ نہیں، اگے تے، اچھا جی، اعجاز صاحب۔ ویکھو، جی، ساڈا ہک کے لیاندا۔ اگے گجر ہوندے سن، جی، جی۔ کونی مار کے مجھ بہا دیندے سن۔ ہاں جی۔ تے اج کل دے گجر کی کردے نیں؟ اوہ تے موٹر سائیکل دھکا نہیں لا سکدے۔ سارے جیہڑے گجر سن نا، کونی مار کے مجھ بہاندے سن، اوہناں نوں پرابلم سی، مجھ نوں پیڑ ہوندی سی۔ اچھا۔ اسی تاں انج کر کے ہتھ پھیرنے تے مجھ لمے پے جاندی۔ یار، ایدھر ملو، ایدھر ملو۔ جی، آہ ویکھو جی، ایدھر جانی گجر بیٹھا، اوہنوں ملو۔ جی، جانی گجر صاحب۔ جی، جی۔ ایہہ گجراں دے تے سر تے بڑے بڑے وال ہوندے نیں، تسی کیہڑے گجر جے؟ ایہہ میں اپنے سر نال مجھاں نوں نا پالش کرنا۔ ددھ وی ماٹھا تے لینگویج وی ماٹھی۔ جی، ایہہ گجراں دے مالک نیں۔ لوکی گاں نال مجھ نوں چیک کردے آ، سر نال کردا۔ اچھا، تسی وی بولو، تسی وی وچ پلے کرنا ہے کہ تسی ہسی جانا ہی۔ گجراں دے بوہے تے آ کے کہندی، "اے بھلا وے گجر بادشاہ، کجھ سانوں وی دے۔" ایہہ گجراں لئی ہساؤن واسطے لیاندی جی۔ ایہناں تے گجراں دا ایہہ حال کر دتا ایہناں لوکاں نے۔ تے اوہ جیہڑا جدوں دے گانے آئے نیں، اسی انج دے ہو گئے۔ اوئے ہوئے ہوئے۔ تے آہ جیہڑا "گجرا میں تیرے رنگ وچ رنگی گئی"۔ ہاں، اوہ "گجرا میں تیرے رنگ وچ رنگی گئی"، اوہ اصل وچ رنگ تہانوں میں دسنا شاہ جی کی ہویا کہ گجر صاحب نے گوہا کھلریا سی تے پانی روڑھیا۔ اوہو۔ گجر صاحب آپ تے گوہے گوہی ہوئے سن۔ ہاں۔ اوہ وچاری اودھروں دی لنگھی، اوہ ڈگی، اوہدا وی اوہی رنگ ہو گیا۔ اوہو۔ اوتھے اوہنے کہیا، "گجرا وے تیرے گوہے دے رنگ وچ میں رنگی رنگی گئی۔" میں تینوں پتہ جھوٹ بولدا ہی نہیں۔ نہیں، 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 تسی بڑے سچے لوک۔ نہیں ناظرین، اج کل تے اسی گجراں نوں ویکھیا کہ پراڈو دے وچ وی ددھ اے، بڑیاں بڑیاں وڈیاں گڈیاں دے وچ ددھ نیں تے آپ اے سی چ بیٹھے نیں اور پڑھے لکھے نیں اور ٹی شرٹاں پا کے مجھ چون ڈہے نیں، ٹی شرٹاں پا کے نال پینٹاں پائیاں تے گوہا اکٹھا کرن ڈہے۔ سر، اسی گجراں دے شکر گزار ہاں، کیونکہ سانوں اوہناں نے دسیا کہ بوسکی دے نال وی تسی جوگر بوٹ پا سکدے ہو۔ ہاں۔ تے سانوں نہیں سی پتہ۔ ناں رکھیا گجر گریجویٹ۔ تے جے، اچھا، گجر پڑھ لکھ وی جائے گا، ہاں جی۔ تے اوہدی بولی بدلے گی؟ ایہہ جیہڑیاں لڑائی جھگڑے کہ اوہ گجر تے اوہ وحشی گجر سی اک، تے اک پتہ نہیں کیہڑا کیہڑا گجر سی، اوہ گجر کدھر گئے؟ ہاں جی، اوہ گجر چلے گئے۔ اوہ سلطان راہی صاحب دے دور چ سن اوہ ماکھا گجر تے اتھری گجر تے فلانا گجر۔ ہن تے دنیا ہور ہو گئی ہے۔ ہن تے پڑھے لکھے گجر۔ پڑھے لکھے گجر نیں جیہڑے مجھ نوں کہندے، "Please give me a no tongue highlighting is and گاؤ گاؤ گاؤ۔" تے اوہناں دیاں مجھاں وی انگلش میوزک تے لگیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، جنی دیر تک میوزک نہ لائیے، اوہ وی ددھ نہیں دیندیاں۔ صحیح گل۔ نہیں، میں سنیا کہ ہن مجھاں چون واسطے مشیناں آ گئیاں، ہن تے گجراں دا اوہ کم وی نہیں رہیا نا جیہڑا۔ نہیں جی شاہ جی، مشیناں تے اوہ اج کل بس کیہڑیاں مشیناں ہونیاں، گجر آپ اک مشین ہے۔ ہاں۔ جیہنے مجھ نوں ہتھ پھیر کے انج کر کے چار تھن نیں، اوہنے انج کر کے کر چر پر کر پر چر، مجھ اوہنوں کجھ کہہ ہی نہیں رہی۔ نہیں تے آہ جیہڑیاں اج کل سٹیل دیاں مشیناں نیں کہ مجھاں نیں سٹیل دیاں۔ ہاں جی۔ جیہڑے کہندے نیں جی اک گڑوی نال اک گڑوی فری۔ جی جی، اوہ مجھاں دی گل۔ اوہ کیہڑیاں مجھاں اے؟ اوہ نہ ہی لوو تے چنگی گل اے۔ اصل چ اوہناں نوں نا پتہ ہے کہ نبی پاک نے فرمایا خالص دودھ بیچو اور امیر ہو جاؤ۔ ہاں جی۔ اوہ نبی پاک دی ساڈے ماشاءاللہ زبان چ اینی مٹھاس تے اینی اللہ اوہناں دی مندے سن کہ لوکی دو نمبر ویچ کے وی امیر ہو رہے نیں۔ واہ۔ گل ایہہ کہ ایہہ گجر گریجویٹ ویکھن آؤ، ہن اوہ گجر نہیں رہے، ہن پڑھے لکھے گجر نیں۔ اور پراڈو چ اک ہور گجری آ گئی ہے ساڈے کول۔ ناظرین، ناظرین، اک ہور گجری آئی ہے۔ ناظرین، اذاناں the time ہے تے شاہ جی کر رہے نیں گفتگو تہاڈے نال، تے تسی ہمیشہ دیکھدے رہنا ہے اک منٹ ٹی وی۔ تے ساڈا ڈرامہ دیکھن واسطے تسی آنا ہے پنجابی تھیٹر دروگے والا، بسی موڑ، بھائی جی دا ڈائیلاگ کہ ڈیلی آنا ہے۔ تے جے نہ آئے تے گجراں دے گنڈاسے دا پتہ جے نا۔ ہاں، تے ڈرامے دا ناں ہے گجر گریجویٹ۔ اس لئی رولا پوایا کہ میرے کول نہیں سی کہیا جانا۔ دیکھدے رہنا اک منٹ ٹی وی۔ I love you.